بے قدراں نوں کی قدر ہوندی، قدراں والڑے قدر پچھاندے نیں۔ اوہ قدر سونے دی پچھ سنیاریاں نوں، تیرے میرے جیہے جھلے کی جاندے نیں۔ واہ۔ قدر نبی دا پچھ بلال کولوں، چکھ لئے ذائقے جنہاں اذان دے نیں۔ خالق یار قدر دی رات سوہنی، جیہدے تذکرے وچ قرآن دے نیں۔ ایہہ کوچا یار دا، ایہہ کوچا یار دا تے شوق دے جام ہتھیں۔ ایہہ میں جام پیندا ساقی پور دا جائے، تے اوہدی پاک نگاہ دا کرم سارا، چانن ہر پاسے اوہدے نور دا جائے۔ تے اس شمع تے جان پتنگ میری، ایہہ پیا ہر پاسے عاشق حور دا جائے۔ قبر چمدی اے قدم قصور مندا، جدوں وچ غلام حضور دا جائے۔ واہ واہ۔ بھنڈے جان گے دنیا تے شرندر، جنہاں دین اندر پائیاں بھنڈیاں نیں۔ واہ۔ عشق نبی بن کاہدی نماز ملا، ایویں متھے تے پا لئیاں جھنڈیاں نیں۔ رب دیاں نعمتاں سارے جہان تائیں سدا میرے حضور نے ونڈیاں نیں۔ مہک پھلاں دی محفل وچ نہیں صائم، ایہہ تے زلفاں حضور نے چھنڈیاں نیں۔ تے آکھیا بھئی کھٹی کھٹ کے جنہاں نے دھون سٹی، اوہناں امبر بجھا کے ویکھنا اے۔ تے ویکھن والا نہیں بھر کے نظر ویہندا، اوہ جس اکھ پرتا کے ویکھنا اے۔ واہ۔ تے ویکھ ویکھ کے ویکھے نوں پیا ویکھے، بار بار ازما کے ویکھنا اے۔ ایہہ یوسف لکھ بھاویں نبی اللہ دا، اوہ بھائیاں کھوہ لمکا کے ویکھنا اے۔ خالق یار ہوری لکھدے نیں کہ لکھ لکھ قلمے جلدی لکھ وی دے۔ جی۔ الحمدللہ کراں پہلے، لا ریب فیہ وچ قرآن آکھے، پاک لفظ زبان اتے دھراں پہلے۔ جی۔ تے جیہڑی گل کولوں لوکی ڈردے نیں، بیڑا ٹھیل دریا وچ تراں پہلے۔ واہ۔ خالق یار جدوں لگے دربار محشر، کلمہ سوہنے محمد دا پڑھاں پہلے۔ واہ۔ تے جاگ لا سرہانے جو ددھ رکھن، کدی ہوش وسار نہ ستیاں نیں۔ سرگی اٹھ کے ریڑکا پاونا اے، ایس فکر دے ہار پروتیاں نیں۔ تے اوہناں ہوندا مراد نسیم مکھن، سیجوں وقت دے نال جو اٹھیاں نیں۔ امر من سردار اوہ پار ہوئیاں تے بے امریاں کھاندیاں جتیاں نیں۔ تے مر جا جے جین دی لوڑ تینوں۔ جی۔ ایہہ زندگی فیر نہیں مرن والی۔ ایتھے جتنا اے، اوتھے جتیاں نیں۔ جاچ سکھ کے جائیں کدھروں ہرن والی۔ کامل مرد پر درد دا پھڑ پلا، اکھیں پا لے خاک اوہدے چرن والی۔ سائیاں ڈب کے ویکھ دریا وحدت، آپے لے آون گھڑی ترن والی۔ واہ۔ تے ایویں بول کولے نہ بولیا کر۔ مونہوں بول کولے۔ مونہوں بول کولے نہ بولیا کر، سدا خصم ناراض بڑبولیاں دے۔ کاں سر کھائے، کوئل ٹھنڈ پائے۔ جی۔ بڑے فرق نیں سجنا بولیاں دے۔ تے جیہڑیاں مالک دی وچ رضا چلن، کم سور جاندے اوہناں گولیاں دے۔ آپ ادھریاں ہون سردار کھجل، شرماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔ آپ ادھریاں پھرن سردار کھجل، شرماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔ سوڑے پے گئے۔ نہیں، اوہ لفظ جیہڑے نا، کیونکہ معتبر لفظ ہوندے نیں، جی۔ جدوں تسیں لفظاں دی پہچان، گراوٹ گھٹا دیندے ہو نا، جی، جی۔ اوہدے چ جیہڑے سنن والے بندے نیں نا، کلام سارے شاعراں دا پڑھدے نیں لوک، ساریاں نوں پتہ۔ مونہہ بول کولڑے نہ بولیا کر۔ جی۔ ہمیشہ خصم ناراض بڑبولیاں دے، کاں سر کھائے، کوئل ٹھنڈ پائے، تے بڑے فرق ہوندے سجنا بولیاں دے۔ تے جیہڑیاں سوہنے دی وچ رضا رہون، جی۔ کم سور جاندے اوہناں گولیاں دے۔ آپ ادھڑیاں پھرن سردار کھجل، شرماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔ کیونکہ وارث شاہ نے لکھیا وی ادھل لفظ ہوندا، وی ادھل گئیاں نوں داج نہیں ملدا جیہڑیاں نکل جاندیاں۔ جی، جی۔ آپ ادھڑیاں پھرن سردار کھجل، شرماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔ جی، جی۔ زاہداں صوفیاں دا رب بڑا نئیں سجن۔ جی۔ زاہداں صوفیاں دا رب بڑا نئیں سجن، تے دشمن نہیں شرابیاں تے بھنگیاں دا۔ واہ۔ بے نیاز دے راز نوں کون سمجھے، تے بندہ قید اے مذہب دھڑے بندیاں دا۔ واہ۔ کوجھیاں مندیاں دا وی اے اوہ مالک۔ جی۔ تے طلبگار بندہ چیزاں چنگیاں دا۔ او مولا ہر دے سنگ قصور مندا، تے بندہ سنگ دیندا رل سنگیاں دا۔ اے صدقے جاں میں اوہناں سوہنیاں توں۔ واہ۔ اے صدقے جاں میں اوہناں سوہنیاں توں، جیہڑے حسن وہا کے لٹدے نیں۔ تے پاندے دلاں نوں زلف زنجیر محکم، زور لایاں وی جیہڑے نہ ٹٹدے نیں۔ تے کردے قرار نہیں سار لیندے، اے جڑ صبر والی منڈھوں پٹدے نیں۔ قید عشق دی جیل قصور مندا، سر دتیاں باجھ نہ چھٹدے نیں۔ ذات پاک تیری حمداں والیا وے، برکت نال تیری حرکت کرنا میں۔ میری کی مجال کہ دم ماراں، تیرا حکم بجا کرنا میں۔ تیرا امر کدے وی ٹھکرایا نہیں، تیرے بندیاں دا دم بھرنا میں۔ او خالق یار مسکین نوں بخش دیویں، کلمہ تیرے محبوب دا پڑھنا میں۔ سبحان اللہ۔ تے توں تے چوراں نوں کتب بناونا اے۔ یا سخیا کر بھرپور مینوں، تینوں تیرے محبوب دا واسطہ اے، اپنے آپ تھی رکھ نہ دور مینوں۔ اپنا مکھ وہا تے بھکھ لاہ دے، آوے حد تھی ودھ سرور مینوں۔ موسیٰ وار نہ میں بے ہوش ہوواں، دسے کول کول کوہ طور مینوں۔ واہ۔ نہ پل صراط تے رات آوے، باہوں پھڑ لنگھان حضور مینوں۔ جیہدے صدقے صدقہ جہان سارا، صدقے اوہ وہا دے نور مینوں۔ تے کسے ہور بھنبھور دی لوڑ نہیں، لے جا اوس دربار ضرور مینوں۔ جا کے کراں زیارتاں تے چین آوے، کیتا اوس دے عشق مجبور مینوں۔ تے کول جا کے دل دیاں کھول دساں، متے بخش دے سب قصور مینوں۔ متے بھاگ مسکین دے جاگ اٹھن، عطا کر دے عقل شعور مینوں۔ تے راضی کر رسول مقبول میرا، جیہدے عشق کیتا چور چور مینوں۔ تیری اوہدے وسیلے نجات ہووے، جو کہوے دا ہے منظور مینوں۔ اگے واسطہ پایا تے فیر پانا، دے دے عشق وانگ شاہ منصور مینوں۔ او حالق یار میاں بار بار آکھے، سائیاں پار لا دئیں پہلے پور مینوں۔ واہ واہ۔ امل رائی وی نہیں، دیاں صفائی کاہدی؟ امل رائی وی نہیں، دیاں صفائی کاہدی، پر عیباں تھی اے بند کلبوت میرا۔ تے ہووے رحمت تیری کوئی نہ کھول ویکھے، بند رہوے گناہواں دا صندوق میرا۔ تے توں کریں فضل کوئی راہ وچ لے نائیں، اے نیکی بدی دا حساب ثبوت میرا۔ صدقے حضور پر بخشیں قصوریاں نوں، کجی ککھیں ہو جے اتھوں ہی کوچ میرا۔ جتھے گل دی قدر نہ کرے کوئی، کر کے گل تے گل گواݨی نہیں چاہیدی۔ جی۔ کر کے گل تے پل وچ جھل جاوے، اوہدے نال وی کوئی گل بناݨی نہیں چاہیدی۔ گل کن دھر سنے، کناں وچ ہی ماردا اے، اوہنوں کوئی راز دی گل سناݨی نہیں چاہیدی۔ او گل سمجھ کے وی جیہڑا سمجھے نہ قصور بندہ، اوہدے نال وی کوئی گل لاݨی نہیں چاہیدی۔